السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ جی پورب کلیر۔ میں ایس ویلے کھڑا جے اپنے دیہات دے نال، بالکل اک چھوٹا جیہا دیہات اے بٹھے شریف، جس دے اندر میلہ حضرت بابا پیر حسن علی سرکار المعروف موتیاں آلی سرکار، اوہناں دا 71واں میلہ مبارک جیہڑا نا اوہ منایا جا رہیا۔ تے میلے دی جناب جیہڑی خوبصورتی اے، ایس میلے نوں چار چن لاندی اے، اوہ وے جناب کثیر تعداد دے نال لوکاں دا ایتھے جمع ہونا، اور لوک آندے نیں جناب تے اپنی دل دی مراد جیہڑی اوہ پوری کردے نیں۔ اور اس توں علاوہ جناب میلے دے وچ لگے ہوئے جھولے ایس میلے دی زینت نیں۔ اور شام دے ٹائم جیہڑا کبڈی دا اک خوبصورت میچ ہوندا اے، اوہ جناب ایس میلے نوں لا دیندا چار چن۔ تے چلنے جناب تہانوں دکھانے آں سب توں پہلاں دربار شریف دے مناظر، تے اس توں بعد جناب اسیں تہانوں لے کے چلاں گے میلے دی طرف۔ تے اوتھے جیہڑے خوبصورت جھولے نیں، اوتھے مٹھیائی دیاں خوبصورت سجیاں ہوئیاں دکاناں اور خوبصورت کھلونے دے جیہڑے سٹال لگے نیں، اوہ تہانوں دکھانے آں۔ تے چلنے جی سب توں پہلاں دربار دی طرف۔ میرے نال جناب موجود نیں اذان راجپوت صاحب، تے سب توں پہلاں ایہناں نوں پچھنے آں جناب کہ میلے دا جیہڑا اہتمام کیتا گیا وے اور میلے دے اپر تہاڈے سپورٹ دے جیہڑے انتظامات نیں اوہ کیسے نیں؟ السلام علیکم اذان راجپوت صاحب۔ جی وعلیکم السلام۔ جناب کی حال اے، ٹھیک او؟ جی اللہ پاک دا کرم سر، تسی سناؤ؟ الحمدللہ جی، ماشاءاللہ میلے دے اتے بڑی رونق لگی ہوئی اے اور بڑی خوبصورتی، امن و امان اے۔ تے ایس امن و امان دے اور ایس میلے دی رونق دے اصل وجہ کی اے جناب؟ سر جی، میلہ ماشاءاللہ جی ساڈے پنڈ دی سب توں پہلے نمبر دی گل اے کہ ماشاءاللہ بہت بزرگ ہستی اے۔ جی جی۔ جنہاں دا نام اے پیر موتیاں والی سرکار۔ جی جی، بالکل۔ تے ایہناں دا اسی ہر سال عرس کروانے آں۔ جی جی۔ تے اسی ماشاءاللہ ایس عرس نوں جیہڑا نا مد نظام جیہڑا نا بہت اچھے طریقے دے نال کر رہے آں۔ جی جی۔ تے اپنا ساڈا 13 جیٹھ تے 26 مئی نوں۔ وعلیکم السلام۔ جی جی۔ تے ایہہ ساڈے ماشاءاللہ بلا بھائی نیں۔ جی جی۔ ایہہ وی ساڈے ماشاءاللہ انتظامیہ نیں۔ جی جی، بالکل۔ تے ایس میلے دے انتظامیہ دے وچ ماشاءاللہ کبڈی وی ہوندی اے۔ جی جی۔ اور ماشاءاللہ جھولے وغیرہ تسی دیکھ رہے او۔ جی جی۔ نظام وغیرہ بہت اچھا بنایا اے۔ تے باقی جیہڑا نا اپنا بہت اچھے دوست وی ساڈے ہے نیں، جیہڑا ایس میلے نوں مد نظر رکھدے ہوئے انتظامیہ بہت اچھی ساڈی ٹیم اے۔ جی جی۔ کہ ماشاءاللہ بزرگ، بچے، بھین بھائی سب آندے نیں۔ جی جی۔ اسی ایہناں دے اتے جیہڑا نا پیروی وی کرنی اے کہ اوہناں دے کسے دی یعنی کہ نال کوئی بدتمیزی وغیرہ نہ کرے۔ جی جی۔ تے ایس میلے نوں بہت اچھے طریقے دے نال اسی چلا رہے آں۔ جی بہت شکریہ جناب۔ السلام علیکم اسفند بھائی۔ جی وعلیکم السلام ڈاکٹر صاحب، کی حال چال اے؟ جی اللہ دا کرم جناب، ماشاءاللہ بڑا خوبصورت میلہ جیہڑا نا منایا جا رہیا، ہر طرف امن و امان اے۔ جی بالکل۔ تے ایہدی تہانوں بہت بہت مبارک ہوئے۔ جی بہت بہت۔ سانوں ایہہ دسو، ایہہ میلہ جیہڑا وے، ہاں جی۔ انتظامیہ جیہڑی اے، جی۔ میلے دے نال اور لوکاں دے نال بھرپور تعاون کر رہی اے، جیہڑے کہ لوک آئے نیں باہروں؟ ہاں جی بالکل جی، بھرپور تعاون کیتا جاندا اے اپنا ڈاکٹر صاحب۔ جی جی۔ تے اللہ تعالیٰ دا شکر اے کہ ہجے تک اس طرح کوئی مسئلہ مسائل نہیں ہویا تے نہ ہی انشاءاللہ ہوئے گا، کیونکہ پورا بٹھیاں دے وچ یا دیگر جیہڑے نال دے پنڈ نیں، اوہناں وچ کوئی فرق نہیں اے۔ جی۔ سارے اپنا امان دے نال جیہڑا نا اپنا انجوائے کردے نیں۔ تے انشاءاللہ امید اے کہ انشاءاللہ اللہ تعالیٰ ایسے طرح ہی رکھے گا۔ جی جی، بہت شکریہ جناب۔ لو جی، ایس طرف آ گئے ہن ڈھول، تہانوں دکھانے سب توں جناب اودھر گھما کے فیر لے کے چلنے تہانوں۔ ماشاءاللہ جی، دیکھ سکدے او جناب، میلے دے اپر جیہڑی اے اوہ چادر چڑھائی جا رہی اے۔ تے لوک جناب دھمال جیہڑے اوہ پاؤندے۔ ماشاءاللہ جی، ادھر بھائی آصف صاحب نے جناب بڑا ہی خوبصورت مٹھائی دی جیہڑی دکان اے اوہ سجائی اے۔ تے ایس طرف تازہ تازہ جناب جلیبیاں جیہڑیاں نیں اوہ کڈھیاں جا رہیاں نیں۔ تے ماشاءاللہ ہر چیز جیہڑی اے اوہ معیاری تے خوبصورت اے۔ تے پچھلا ٹائم ہون والا تے جناب ہن جناب لوکاں دے خوب رش جیہڑا نا ایتھے اوہ پے جانا تے ہر گھر دے وچ جناب ایتھوں جانی اے مٹھائی۔ السلام علیکم، آصف بھائی، کی حال اے؟ وعلیکم السلام جی، ٹھیک ٹھاک۔ جناب، ایہہ دسو کہ اسی بچپن توں ویکھن ڈئے آں، ہاں جی، کہ تسی ماشاءاللہ ایتھے اپنی مٹھیائی دی دکان سجاندے او۔ ہاں جی۔ تے 2-4 دن تہاڈی مٹھیائی دی دکان ایتھے رہندی اے۔ ہاں۔ تے خوب وکدیاں جلیبیاں؟ ہاں، بہت، اللہ پاک دا کرم۔ ماشاءاللہ۔ کس قدر جناب میسو جیہڑے نیں، اور اس توں علاوہ جلیبیاں۔ تے ایہہ کیہڑی چیز جے؟ ایہہ جی مٹھا پکوڑا جی۔ ایہہ جی مٹھا پکوڑا ایہناں دا۔ تے انشاءاللہ امید ہے کہ شام تک سارا کجھ وک جائے گا۔ تے آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے آں اسیں دوسری طرف، تے اودھر جیہڑے سٹال لگے نیں تہانوں دکھانے آں اسیں اوہ وی سٹال، جس دے اندر جناب مختلف کھلونیاں دی دکاناں نیں۔ اس توں علاوہ جھولے نیں، آسمانی جھولے، بیڈ جھولے، ڈولی جھولے، تے ہور کی؟ کی؟ ٹرین۔ ٹرین جناب۔ کشتی۔ کشتی کو اگلی دوسری گل نہ کہیو ہن۔ تے چلنے جناب اسیں اودھر۔ سانوں پان تے کھوا دے۔ آہ لو جی، ایدھر جناب چھوٹا جیہا بڑا خوبصورت سٹال لگا۔ چھمے نے جناب لائے نیں پان، تے ایہناں کول جناب سب توں پہلاں کھاواں گے پان، تے پان کھا کے آنے تہاڈے ول ہن۔ 5 لاکھ دی سر جی۔ ہاں جی جی۔ لو جی۔ 60 روپے، 70 روپے جی۔ ایہہ جناب ساڈے واسطے لگا نا جی خوبصورت پان۔ تے کھانے آں تے چلنے آں میلے دی۔ لو جناب، چھمے بھائی نے لا دتا پان۔ تے ایہہ جناب کھانے آں تے چلنے آں میلے دے وچ تے کرنے آں جناب فل موج مستی۔ بھائی صاحب آئیو۔ اودھر جناب ساڈے دوست کھڑے نیں، جناب فیضان صاحب، ریحان صاحب اور ماشاءاللہ ظہیر بٹ صاحب۔ تے ماشاءاللہ سارے جناب اک جیسی سوٹنگ کیتی ہے۔ تے پورے جناب جی زبیر بھائی، نہیں نہیں، زبیر بھائی جناب سدھے سادے نیں۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ تے کوڈی وی وہاؤ گے نا؟ کوڈی کدھر؟ مینوں تے کوئی پہلی وگی نظر نہیں آندی۔ میرے دونوں طرف جیہڑی ہے نا مٹھائیاں دے خوبصورت دکاناں جیہڑیاں نیں اوہ سجیاں ہوئیاں نیں تے لوکاں دی کثیر تعداد جیہڑی ہے اوہ ایس ویلے میلے دے وچ موجود ہے۔ ایتھے جناب ماشاءاللہ زبردست جناب، ایہنوں کی کہندے نیں جی؟ قتلامہ جناب، ماشاءاللہ کیا بات ہے، خوبصورت روٹی۔ تقریباً ایہہ کوئی 10 بندے کھا لیندے نیں، پنج بندے جناب، کیا بات ہے۔ ایدھر وی جی خوبصورت دکاناں، میلے دی رونق ایس ویلے فل ہے، میلے دے وچ فل مزہ ہے۔ ایتھوں جناب اسیں پیاں گے شربت، سوہنے دو شربت یار بنا۔ لو جی، آہ شربت پین لگے، آ جا بھائی، ایہدے وچ آنا ای۔ شربت سوہنے ہون۔ لو جی، لگے نیں شربت پلان۔ تے پینے آں جی مزے مزے والا شربت۔ جا یار، اودھروں ہاتھ نوں بلا کے لیا۔ لو جی، ماشاءاللہ۔ ایہہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ آواز گھٹاؤ ہاں ذرا۔ ماشاءاللہ جی، مزہ جناب شربت دا۔ آلو بخارے دا جیہڑا ہے وے وچ ذائقہ ہے کو مزہ۔ چس آ گئی جناب، چس۔ امین حفیظ تہاڈی خدمت دے وچ حاضر ہے۔ ایس طرح ویکھ سکدے ہو، سوہیاں دے جناب ملک عباد علی صاحب، بڑی خوبصورت جناب ایہناں دی وی ایتھے دکان جیہڑی ہے سجی ہوئی ہے۔ تے ایتھے جناب اسیں کھاواں گے ایہناں دی من پسند تے اعلیٰ جناب جیہڑی ورائٹی ہے جلیبی۔ ملک صاحب، کی حال ہے؟ ٹھیک ہے؟ میلے دا کم شم ٹھیک ہے؟ رونق خوب لگی ہے۔ تے ایدھر جناب ایہناں دے چھوٹے بھائی نیں جناب، اوہناں نے اپنا سٹال لایا، گرمو گرم پکوڑے جیہڑے نیں اوہ جناب کڈھدے جاندے نیں۔ جناب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ مزے نال کم چل رہیا؟ روزی روٹی ملن ڈئی ہے، گاہک آن ڈئے نیں، ماشاءاللہ جی۔ تے چلنے جناب ہن سدھے اسیں پنگوڑیاں دی طرف۔ او یار، او ہار گئے بھاجی، اسیں ہار گئے۔ ایہہ تے کنے پیسے نیں؟ 10 روپے۔ السلام علیکم۔ لو جی، ایس طرف آسمانی جھولا جیہڑا وے، اوہ لگا ہویا تے بچے جناب اوپر بیٹھے نیں، خوب کرن ڈئے نیں موج مستیاں۔ تے ایس طرف ہے جناب ٹرین جھولا، تے اس توں بعد لوکاں دا اوہ میلے دے وچ بنیا جناب۔ تے کی گل، تسیں کیوں نہیں چلان ڈئے تے؟ چلان ڈئے سر، کوئی بیٹھے گا تے اسیں چلا دیاں گے۔ او جناب، ٹکٹ رعایت کرو، لوک بڑے، بچے بڑے۔ ٹکٹ رعایت کیتی۔ کنی ٹکٹ جے؟ 50 روپے۔ تھوڑی ہور گھٹاؤ، لوکاں نوں عیاشی کرواؤ۔ ہن دسو، ساری دیہاڑی ہو گئی، ہلے کوئی کم نہیں ہے، ہن چلنا کم۔ چلو جی، اللہ کرے جی تہاڈا خوب کم چلے۔ ہاں جی، رات نوں کم ہووے۔ تہاڈا اللہ تعالیٰ اپنا جناب بہترین تہانوں روزی روٹی دے۔ تے چلنے جی ہن دوسری طرف، اودھر توں دکھانے آں دکاناں۔ ایہہ جناب دوسرا جھولا اے، جیہنوں کہیا جاندا جناب ہاتھی، گھوڑے تے جناب اپنا لگڑ بگے۔ ایہہ اوہ جھولا اے جناب، تے بچے ایہنوں وی کرن ڈئے نیں خوب لطف۔ او یار بئی، ایتھے لگدا پورا ڈر۔ ایہہ بچیاں دا کم اے تے بچے ای کرن۔ او قسمے مینوں تے جاندے چکر آن ڈیا پیا۔ لو جی، گڈی چل پئی اے تے جناب جھولے ہو گئے نیں شروع تے اسیں وی بیٹھ گئے آں۔ پہلی دفعہ ایتھے سفر کرن لگے آں۔ اوہ، سانوں نئیں جے پتا اسیں ایس ویلے کتھے آں۔ اللہ، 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 اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ او بس کر اوئے۔ اوئے۔ اوئے، جان لیوا کم جے۔ اوہ۔ اوئے۔ او میں کتھے؟ او کھلار۔ او ماما کھلار۔ او میرے۔ لو جی، ماشاءاللہ، سارے میلے دا تہانوں کروایا وزٹ۔ امید کراں گے جی میلے دیاں رونقاں تہانوں لگیاں ہوندیاں چنگیاں۔ تے تھوڑی دیر توں بعد جی اسیں تہانوں دکھاواں گے کبڈی۔ تے کبڈی وی جیہڑی اے تقریباً کوئی 1 گھنٹے توں بعد شروع ہون والی اے۔ تے انشاءاللہ حاضر ہوواں گے جناب، جدوں جاواں گے اسیں کبڈی دے میچ دے وچ، تے اودوں جناب تہانوں دکھاواں گے خوبصورت کبڈی۔ تے پاکستان دے جناب مایہ ناز جیہڑے کبڈر نیں، اوہ ایس میلے دے اپر آن گے۔ تے ایدھر جناب بجن، اوہ تہانوں وکھاواں گے۔ تے اس توں بعد جناب سدھے کبڈی دے وچ۔